अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाहि नहमदुहू व नस्तईनुहू व नस्तगफिरुह व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله وبث منهما رجالا كثيرا ونساء يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد
كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله. کرسی لے آتے ہو. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال اعلموا أن الله على كل شيء قدير. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير. وكان الله على كل شيء مقتدرا. ہر قسم دی حمد و ثنا اس اللہ احکم الحاکمین دی ذات و بابرکات واسطے جو ارض و آسمان دا مالک ہے، فعال لما یرید ہے، علی کل شیء قدیر ہے، جو ازل تو کلا ابد تک کلا رہے گا، کل قیامت والے دن اس کلے بادشاہ دی بادشاہی ہوئے گی. درود و سلام سید الاولین والآخرین، امام الحرمین، امام القبلتین، امام المتقین والمرسلین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ. شاید نالو مٹھے پھلا نالو زیادہ خوشبودار میری سونی سچی سرکار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات دی بھول رحمت اور بخشت دی دعا آل رسول، اصحاب رسول، اہل بیت، تابعین اقدام، اولیاء کرام، ائمہ دین، بزرگان دین، محدثین، فقہاء دین رحمہ اللہ و تبارک و تعالی اجمعین. عزیز دوستو، بھائیو، بزرگو، اج دے اس خطبہ جمعہ المبارکہ دے اندر اللہ رب العالمین دے اسماء حسنہ دے وچوں تین ناماں دا تذکرہ کرنا ہے جڑے مل دے جوڑ دے نے، ہم مانا نے، انہاں دا آج پورا خطبہ جمعہ چے تذکرہ ہوئے گا. اللہ رب العالمین دے سارے نام ہی اعلیٰ اور افضل نے. قرآن پاک دے اندر بے شمار اللہ دے نامہ دا تذکرہ موجود ہے.
دے وچوں جڑے تین نام میں تساں حضرات کے سامنے رکھنے نے وہ ہے قادر، قدیر اور مقتدر۔ اے تین نام اللہ رب العالمین دے نے۔ انہاں دے حوالے چند گزارشات پیش ہون گیاں۔ قادر قرآن دے اندر اس لفظ دی جمع قادرون ہے، اور لفظ قادر اللہ کا نام 12 مرتبہ قرآن مجید کے اندر موجود آیا ہے، اور قدیر 45 مرتبہ قرآن پاک کے اندر موجود ہے، اور لفظ مقتدر پورے قرآن مجید کے اندر 4 مرتبہ اللہ کا نام کا ذکر ہویا ہے۔ قادر 12 مرتبہ، قدیر 45 مرتبہ اور مقتدر 4 مرتبہ اللہ رب العالمین نے اپنے تینہ نامہ کا تذکرہ قرآن کے اندر بیان فرمایا ہے۔ قادر دا معنی قدرت رکھن والا، ہر جگہ تے ہر شے تے قدرت رکھن والا۔ قدیر دا معنی بہت زیادہ قدرت رکھن والا، اور مقتدر دا معنی نہایت ہی قدرت رکھن والا۔ اللہ جو چاہے، جس وقت چاہے، جدوں چاہے، جدوں میرے رب دی مرضی کے ہوئے، جو بھی اللہ نے کرانا ہے، اللہ پاک دی ذات کسی دی محتاج نہیں۔ اسی چھت دے جانا ہوئے نا، اسی سیڑھی دے محتاج ہاں، سیڑھی دے ذریعے اسی چھت دے جانے ہاں۔ کوئی سمندر پار کرنا ہوئے، بحری جہازاں دا اسی محتاج ہاں۔ دریا پار کرنا ہوئے، بیڑیاں دے اسی محتاج ہاں۔ اور ایک ملک تو دوسرے ملک تے جانا ہوئے، چند گھنٹیاں دے اندر سفر کرنا ہوئے، ہوائی جہاز دے اسی محتاج ہاں۔ لیکن میرے رب رحمان، میرے رب العالمین کسے دے بھی محتاج نہیں۔ آپ ہواواں دے محتاج نہیں، آپ سمندر دیاں لہراں دے محتاج نہیں۔ میرا رب رحمان کسے چیز دا محتاج نہیں۔ او داتا ہے، اسی سارے ان دے منگتے ہیں، اسی ان دے کل منگن والے ہیں، اسی اپنے رب دے محتاج ہیں۔ کوئی کس انداز دے اندر رب دے نال گلاں کر رہا ہے، کوئی کس انداز دے نال اپنے پروردگار کو پکار رہا ہے، اور رب دیاں مرضیاں نے اللہ جو چاہے تے کر سکتا ہے۔ اللہ جمدیاں بچیاں کو بلان دے آوے تے اللہ بلا لیندا ہے۔ اللہ اگ دے اتے بھی قدرت رکھن والا ہے، اللہ مچھلیاں دے اتے بھی قدرت رکھن والا ہے، اللہ ہواواں دے اتے بھی قدرت رکھن والا ہے۔ اللہ ہر شے دے اتے قادر تے قدیر تے مقتدر۔ نبی علیہ الصلوۃ والسلام یہ تین نام جڑے نے اللہ رب العالمین نے انہاں دا قرآن چ بار بار تذکرہ فرمایا۔ میں چند واقعات جڑے بندے تاریخ دا مطالعہ کرنا جاندے نے، شوق رکھدے نے، احادیث دا شوق رکھدے نے، قرآن دے ترجمے دا شوق رکھدے نے، وہ جدو اس تاریخ نو پڑھن گے، قرآن دا مطالعہ کرن گے، انہاں نو بے شمار ایسے واقعات ملن گے جتے بندے دی عقل کرنا کم چھڈ جاندی، اللہ دی ہوتے قدرت آ جاندی۔ سب تو بڑا معجزہ اور راتوں رات بیت اللہ تو مسجد اقصی جانا، مسجد اقصی تو 7 آسماناں دی سیر کرنا، پھر عرش تے جانا، رب رحمان دے نال ہم کلام ہونا، ایتھے بندے دی عقل دنگ رہ جاندی۔ رب دی قدرت دے سارے کرشمے نے۔ تسی جدوں ساون بھادروں بارش دا موسم ہوتا ہے، تسی اکثر ویکھیا ہونا تھوڑا جہا علاقہ چھڑ کے اگے پھر بارش ہو رہی ہوندی ہے۔ رب دی قدرت ہے، رب دا نظام ہے، تسی زیادہ دور نہ جاؤ۔ اللہ اکبر۔ سیدنا ابراہیم علیہ السلام، حضرت ابراہیم علیہ السلام ادھر دھیان کرو، توجہ کرو۔ اللہ رب العالمین
دا حکم ہویا، اے نمرود ظالم بادشاہ نے سیدنا ابراہیم نو اگ دے اندر سٹ دیتا ہے۔ اگ دا کام کی ہے؟ جلا کے راکھ کر دینا۔ جو بھی اندر آئے گا، لوہا ہوئے، پلاسٹک ہوئے، جو شے مرضی ہوئے، انسان ہو، جدو اگ دے اندر جانا انہاں سڑ کے راکھ ہو جانا ہے۔ اللہ نے ہواواں نو نہیں کیا، اللہ نے سمندر دیا لہراں نو نہیں کیا، اللہ نے کسی اور نو نہیں کیا، اللہ نے ڈائریکٹ اگ نو کہہ دیتا قلنا یا نار کونی بردا و سلاما، اے اگے تو ٹھنڈی ہو جا، میرا ابراہیم تیرے اندر آ گیا۔ رب دی قدرت ہے، رب قادر ہے، قدیر ہے، مقتدر ہے، اور جو چاہے رب کر سکتا ہے۔ رب نے کن کہنا فیکون آپ ہو جانا۔ اللہ نے انہوں نے اگ چو بچایا کہ نہیں بچایا؟ محفوظ بکیتا، بچا کے باہر لے آندا۔ تے نمرود جیڑا ظالم ہے وہ بھی پھر اس رب نے نا تے قربانی کرن تے مجبور ہو گیا سی۔ ایک کرشمہ ویکھ کے۔ تے دوسرا واقعہ حضرت یوسف علیہ السلام، بھراواں نے پڑھیا، حسد کیتا، کنویں دے اندر سٹیا، کنویں چوں نکلے، ویکھدے وکاندے خاتون اول دے گھر پہنچے، پرورش پائی، سلاخوں بند ہوئے، جیل چوں نکلے، اللہ نے مصر دا بادشاہ بنا چھڑے۔ اور حضرت یوسف نو پتہ بھی نہیں سی کہ میں بادشاہ بن جانا۔ رب قادر ہے نا، جو چاہے کر کے بخا دیتے۔ ایک واقعہ سورہ بقرہ کے اندر موجود ہے۔ ایک اللہ دا بنی، بلکہ مفسرین نے انہاں دا نام حضرت عزیر نقل کیتا ہے۔ اللہ دے نبی حضرت عزیر علیہ السلام ایک بستی دے اندروں گزر ہویا۔ سورہ بقرہ دے اندر تیسرے پارے دے اندر دوسرے ورقے دے واقعہ موجود ہے۔ اللہ دے نبی حضرت عزیر علیہ السلام گئے تھے کہ بستی تباہ برباد پئی، تے کیا اللہ اے بستی نو دوبارہ کیویں زندہ کرے گا؟ اے کیویں دوبارہ زندہ ہو جائے گی؟ رب دا قرآن کہندا اسی اس نبی نو اوتھے مار دیتا۔ تے کوئی ایک سال دی موت نہیں واقع ہوئی، اور کوئی مہینہ 50-10 سال واسطے موت نہیں واقع ہوئی۔ اللہ دا قرآن کہتا پوری ایک صدی تک وہ نبی مریا ہے، ستے رہے نے، فوت ہو گئے۔ رب دا قرآن کہہ رہا تے اللہ فرمانے کہ 100 سال تو بعد اسی انہوں دوبارہ زندہ کیتا ہے۔ اللہ فرمانے نے اسی انہوں سوال کیتا، اے میرے نبی سانو دسنا ہے تو کتنی دیر تک ستا رہا ہے؟ قال کم لبستا ہے، قال لبست یومن او بعض یوم۔ رب دا نبی کہتا اللہ سونیا ہے میں ایک دن ستا ہاں یا ایک دن تا کچھ حصہ ستا ہاں۔ اللہ فرمانے نانا قال بل لبست مئات عام، اے میرے نبی تینوں اسی پورا 100 سال تک سوائی رکھیا ہے۔ تے اللہ فرماندے نے فانظر الی طعامک و شرابک لم یتسنہ۔ اللہ فرماندے نے اے میرے نبی اپنے کھانے دی طرف دیکھنا ہے، اپنے پانی دی طرف دیکھنا، اسی انہوں بسیدہ نہیں ہونے دیتا ہے۔ فانظر الی حمارک ولنجعلک آیۃ للناس۔ اللہ پاک نے سارا کرشمہ بخایا ہے کہ انتی اللہ فرماندے نے قال عالم ان اللہ علی کل شیء قدیر۔ اور لوگوں میں جو چاہاں کر کے بکھا سکنا مائی۔ لفظ قدیر دا بھی تسی ترجمہ سن لیا قرآن دے اندر دوسرا دفعہ سن گئے۔ اللہ فرماتے نے قل هو القادر علی ان یبعث علیکم عذابا من فوقکم او من تحت ارجلکم او یلبسکم شیعا۔
اپنا تیسرا بھی لفظ رب دے قرآن چو سندا ہے، سورہ کہف دے اندر موجود ہے۔ اللہ پاک نے اپنے تین نامہ دا تذکرہ قرآن چے فرمایا ہے، فرمایا وَقَانَ اللَّهُ عَلَىٰ كُلِّ شَيْءٍ مُقْتَدِرًا۔ وہی اللہ پاک ہر چیز تے قدرت رکھن والا ہے، اللہ جو چاہے کر کے دکھا دیتا ہے، اللہ جنوں چاہے موت دے دیتا ہے، اللہ جنوں چاہے زندہ کر دیتا ہے۔ وہی میرے رب نو کوئی پوچھن دسن والا نہیں جائے، رب دیاں اپنی مرضیاں چل دیاں نے، اسی سارے دے محتاج ہاں، میرا رب کسے دا محتاج نہیں۔ اللہ پاک کم لینا چاہتے سمندر دیاں لہراں کولوں ڈاکیے دا کم لے لیندے جے، اللہ کم لینا چاہے تے طرح طرح دے معجزات وکھا دیندے جے، اور جتھے بندے دی عقل کم کرنا چل جاندی ہے، رب رحمان دی قدرت دے کرشمے شروع ہو جاندے نے۔ آؤ نہ لوگوں میں ایک واقعہ تواڈے سامنے بیان کرنا چاہنا بھائی، نبی مکرم جناب محمد صلی اللہ علیہ وسلم دے بارے اللہ نے قرآن دے اندر بھی آپ دیاں شانہ دے تذکرے کر دیتے ہیں، رب رحمان دیاں شانہ دے تذکرے قرآن دے اندر موجود نے۔ اور لوگوں جیڑی بات میں عرض کرنا چاہنا بھائی، ماجی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کیڑیاں ماں جی نے نائی، جدو اونا دیاں شہادت دیاں گوائیاں آئیاں نائی، جدو اونا دوتے ظالمہ منافقہ نے تومتاں لائیاں نائی، طرح طرح دے الزام تراشی ہوئی نائی، وہی دنیا تو کوئی بھی نہیں بولیا، آسمانہ تو رب نے خود گوائیاں دے چھڑیاں نے۔ فرمایا اے میرے نبی سن لے تیری ایشا پاک صاف ہے، اور ظالمہ نے الزام لائنے تے کوئی گل نہیں۔ اللہ اکبر کبیرہ ہے۔ ماجی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے، ایک لونڈی مدینہ شریف دے اندر آئی، میرے نبی علیہ السلام دے کولائی کلمہ پڑھ کے مسلمان ہو گئی۔ آقا علیہ السلام نے مسجد نبوی دے کونے چے خیمہ لگا دیتا ہے، اوٹے اس لونڈی نے رہنا شروع کر دیتا ہے۔ گاہے بغائے میرے نبی دے کول آندیاں ہے، ماں جی ایسا دے کول ایک لونڈی آندی، ماں جی فرماتیاں نے جدوں یہ لونڈی میرے کول آندی، ایک شیر دی زبان دوتے جاری رہندا ہے، جدوں ہی منوں ملدیاں تے شیر پڑھیا کر دیاں ہے۔ وَيَوْمَ الْوِشَاقُ مِنْ تَعَاجِبِ رَبِّنَا إِنَّهُ مِنْ بَلَدَةِ الْكُفْرِ أَنْجَانِ۔ ماجی فرماندیاں نے جدوں بھی آندیاں اے شیر اے بی بی پڑھ دے، ایک دن پھر آئی تے میں انہوں روک لیا ہے، میں کیا نہیں خاتون تو دس اے شیر کیوں پڑھیا کرنی ہے؟ وجہ کی جدوں بھی تو آنی شیر دے نال گل دا آغاز کرنی، تیندہ ترجمہ کی وَيَوْمَ الْوِشَاقُ مِنْ تَعَاجِبِ رَبِّنَا، میں ہار والے دن جیڑی رب دی قدرت دے کرشمے ویکھے میں بڑی حیران سی ہوندے تو اَلَا إِنَّهُ مِنْ بَلَدَةِ الْكُفْرِ أَنْجَانِ، اس دن نے منو کفرستان کو نجات عطا کر دی تھی۔ تو ماں جی فرمان کے واقعہ کیویں پیش آیا تیرے گل دا سنا ساری تے لونڈی کہندی ماں جی نو کہ میں ایک قبیلے دی لونڈی سا، انہاں دی خدمت کرتی سا، انہاں مینوں ایک دن آزاد کر دیتا تے میں آزادی دے باوجود بھی انہاں دی خدمت کرتی رہی۔ ایک دن انہاں دی عورت نہان واسطے نکلی، انہیں بڑا قیمتی ایک ہار پہنیا سی، انہیں لا کے رکھیا یا اندے کولو گلوں گر گیا، آسمانہ تو چیل آئی، اٹھا کے ہار نو چلے گی، انہیں سمجھا کوئی گوشت دیا سی۔ ماں جی عائشہ نو واقعہ سنا رہی لوٹی کہندی وہ جدوں نہا کے فارغ ہوئی ہار نو تلاش کیتا، ہار نہ لبھیا، بڑی پریشانی بنی، سارا کچھ انہاں فرول لیا، لب لب کے تھک کے ہار نہیں لبھیا، الزام میرے اتنے آ گیا۔ جی میں آج کل عام ہوتا ہے کسی دے گھر کوئی ملازمہ ہوئے
चीज ना भी चुकी होए इल्जाम होते ते आ जाता है, अगे पिछे भी हो जाए इल्जाम होते थे। इल्जाम लग गया। मां जी फरमादियां फिर कहते मैं बड़ियां तसल्लियां दित्तियां, लौंडिये दी मैं बड़ी तसल्ली दी, बड़ियां गवाहियां दित्तियां, एक मेरी उन्हां ना मन्नी, आखिर तक इतों तक पहुंच गए मैनू बरहाना करके लिबास उतार के उन्हें तलाशी भी लै ली मेरी, कोई शह ना मिली। ते कहती मैं रो रही हाँ, बेबस सा, ते की कर सकती सी, मुलाजमा सी, लौटी सी। कहती दिलों दिलों ही मैं रब दे नाल राबता कीता, अल्लाह तू तां जानना मैं कुछ भी नहीं कीता। ते फरमादियां फिर ओह चील वापस आई, उन्हें हार पोते सट दिता, वो सारा करिश्मा देख के जदों मेरी गवाही पै गई तो मैं फौरन कलमा पढ़ के मुसलमान हो गया। रब कादर कदीर मुक्तदिर है, जदों चाहे जो चाहे रब करके वफा देता है। रब को कोई पूछन वाला नहीं था। ये तो आम वाक्य ने ना, एक साडे दीनी भाई का वाक्य किताब के अंदर मैं आज पढ़ रहा था। दीनी भाई ने मुसलमान कोई तरीक का या हदीस नहीं, आम दीनी भाई ने जदों बंदा अल्लाह के नाल लगाओ लगा लेंदा ना, अल्लाह दा बन के जदों बंदा वखांदा फिर रब भी बंदे दा बन जाता है। रब दी कुदरत ते करिश्मे उस बंदे दे उत्ते मेहरबान हो जाते। वो दीनी भाई बयान करते अल्लाह ने मैनू 3 बेटियां अता कीतियां ते चौथी दी उम्मीद होई। कोई 7वां को महीना ते चेकअप वास्ते असीं गए, अल्ट्रासाउंड कराया ते पता चलिया बेटी चौथी। ते जदों मैं रिपोर्ट पढ़ी ते मैं हसन लग पिया। डॉक्टर कहते चौथी भी बेटी ते मुस्कुरा रहे, साढ़े आंदा चेहरे ते 12 बज जाते ना बेटियां हो जा। कोई इन्हां लोकां नूं की पता जिन्ना प्यार बेटियां मापियां नाल करदे ने ना, इन्ने बेटे नहीं करते प्यार। बेटे छड़ देंदे ने, ऐसा मौका आंदा है इल्ला माशाअल्लाह कोई बच्चा नेक होए मापियां दी खिदमत करदा है, नहीं तां जदों ब्याह होना बेटियां ने अलग हो जाना, बुढ़ियां ने आना मां प्या को जुदा कर देना, बेटे अलग। लेकिन बेटियां वाहद ऐसियां ने मरण तक भी अपने मापियां का साथ नहीं छड्डदियां। माड़ी जी तकलीफ मापियां होए ना, बेटी जिथे भी बैठी होती फौरन मापियां दे कोल पहुंचदी, उन्हें सदमा बर्दाश्त नहीं होता ते मुस्कुरा रहा। करिश्मा देखो रब दा। ते डॉक्टर ने पूछा मुस्कुराना क्यों है? कहता मैं इस वास्ते खुश हो गया, उलमा को सुनिया अल्लाह कादर भी है, अल्लाह कदीर भी है, अल्लाह मुक्तदिर भी है, अल्लाह आलिमुल गैब भी है, अल्लाह सुनने वाला भी है। मेरे को 2 महीने मौजूद ने, मैं उठ के अल्लाह के नाल राबते करना चाहना भाई। कहते 2 महीने तक मैं तहज्जुद दी नमाज दे अंदर सजदे दे अंदर पै पै के अल्लाह को दुआवां कीतियां ने। अल्लाह सोनिया मेरा बेटियां भी दे दे, बड़ा प्यार करना वा, लेकिन मैं तेरी कुदरत का करिश्मा देखना चाहना वा। कहते 2 महीने मैं टिक के अल्लाह दे अगे सजदे पै पै के दुआवां करदा रहा। जदों 2 महीने पूरे होए ते अल्लाह पाक ने मैनू बेटा अता कर छड्या है। रब कादर भी है, रब कदीर भी है, रब मुक्तदिर भी है। हर शय ते कादर कदीर है तू, हर शय ते कादर कदीर है तू, जो चाहे सो करके दिखा देना है। पानी उते जमीन नू कलार छड्या है, धमा बाज आसमान टिका देना है। कोई अगदा बुरा लैन टुरदा है, तू पैगंबरी करना ता देना है। मैं कुर्बान जा तेरियां कुदरतां तो, कदी एहो जे चक्कर चला देना है। हजरत मरियम दी करन सफाई बदले, हजरत ईसा बोलना सिखा देना है। बच्चे जमदे
کدی نہیں بول دے پر تو ایسے بھی طور بکھا دینا ہے حضرت یوسف تے جدوں بہتان لگے اونا دے اہل دا بندہ بلا دینا ہے مائی ایشا تے جدوں بہتان لگا دے اونا آبی شہادتہ چاہ دینا ہے بڑیاں بڑیاں تے توڑ گرور دینا ہے آکڑ کھامان دی آکڑ مقا دینا ہے ہمارا کافر بیت اللہ نو ڈانے آیا ہے اپا پیلا نو حکم سنا دینا ہے وہ چنجان تو کنکر گرام دینے پر تو اونا دے بمب بنا دینا ہے اگر ہاتھی نو مارندہ ہوئے مقصد ہے اونے سونے تے کیڑی لڑا دینا ہے بنا ہاتھی تے کیڑی دی کیم نسبت ہے اپنی قدرت مندر بکھا دینا ہے نہ پوچھن تے آویں تے نہ پوچھے کئی سال ایویں لگا دینا ہے اور جس دریا تو موسیٰ نو پار کرنا ہے اونے وچ فرعون نو ڈبا دینا ہے کسے قسم دا خوف نہ کر تینوئے اپنا پیدا ہی کر رضا دینا ہے تیری صفت دا مالکہ مغنی نہیں اور تیری صفت دا مالکہ مغنی نہیں صدیقی اپنی گل مکا دیتا ہے اور لوگوں میرا رب جو چاہتے کر دیتا ہے اللہ پاک کسے دا محتاج نہیں اللہ ہوامان دا محتاج نہیں اللہ کرشمے کرام کے آوے کر کے میں کھا دیتا ہے میرے رب نے کہنا کون تے فایا کون ہو جانا ہے اور لوگوں ایک واقعہ میں سنانا چاہنا ہے بنی اسرائیل دا واقعہ ہے تو آتے ہو میرے پیروں مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم صحابہ کرام بیٹھے لے آقا علیہ السلام نے فرمایا میرے صحابہ بنی اسرائیل دا واقعہ ہے دو بندے نے ایک بندہ سمندر کو پار رہندا ہے ایک بندہ سمندر دی دوسری سائٹ تے رہندا ہے آقا فرماندے نے ایک بندہ دوسرے پاسے گیا ہے دوست نو ملیا یار سجن نو ملیا ہے کہنے لگا سونیا میرے حالات بڑے کمزور نے میں بڑا تنگ دست تے بڑا پریشان آئے مینوں 1000 دینار قرضہ دے دے چند مہلت تو بعد میں تیرا قرضہ تینوں واپس کر دیواں گا او بندہ کہنے لگا یار میں تینوں قرضہ تا دے دینا ہے پر میریاں دو شرطاں نے میریاں دو شرطاں تے پورا ادھر تے قرضہ لے کے چلا جائے کہندا یار کیڑیاں تیریاں قرضہ شرطاں نے کہندا ایک گواہ پیش کر دوسری شرطیں اپنا کوئی ضامن پیش کر کے قرضہ لے جائے کہندا پھر سن لے میرا گواہ بھی رب رحمان ہے تے میرا ضامن بھی رب رحمان ہے کوئی تیسرا میرا ضامن نہیں قرضہ دینا ہی تے دے لے میرا گواہ بھی اللہ دی ذات ہے میرا ضامن بھی اللہ دی ذات ہے مقررہ وقت میں تینوں وعدہ کر دیواں گا 1000 قرضہ دینار ملے لے کے سمندر دے کنارے اپنے علاقے چ پہنچ گیا ہے وقت گزرتا گیا ہے وہ دن قریب آ گیا جب پیسے واپس کرن دی باری آنی سی اس بندے نے 1000 دینار کٹے کیتے نے ایک تھیلی دے اندر بند کر کے سمندر دے کنارے پہنچ گیا ہے میں اپنے وعدے پا مطابق اوندا قرضہ واپس کر دیواں جب سمندر دے کنارے پہنچے ہے آخری بیڑا بھی چلا گیا ہے آخری کشتی بھی چلی گئی بڑا
انتظار کیتا شام دا وقت ہون والا ہے اور کوئی بھی بندہ کشتی لے کے واپس نہیں آیا ہے. کہنے لگا اللہ سونے آئے میں تو اپنا وعدہ پورا کرنے واسطے نکل پیا آئے. اللہ اگے حالات ہی کچھ اور بن گئے نے. انہیں ایک لکڑی لئی ہے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماتے صحیح بخاری چ واقعہ موجود ہے. اس بندے نے لکڑی لئی اس دینار نو لکڑی نو چیر کے اندر رکھ دیتا ہے. وہ تو لکڑی نو بند کر کے سمندر دیاں لہراں دے اندر بھیج دیتا ہے. نال کیا اللہ سونے آئے اے سارے دینار میں تیرے ذمہ کرنا پیا آئے. اللہ میں تیری سپرد کرنا پیا. اب اللہ انہاں منزل منصور تے پہنچا دے وی. اے رب جدوں موجاں کولوں وی ڈاکیے دا کام کروا دیندا جے. اے لہراں نو اللہ نے حکم دے دیتا ہے. اے لکڑیاں اے لکڑی دے اندر جڑے دینار سی اے لہراں اس آدمی دی طرف لے کے جانیاں شروع ہو گئی آئی. دوسرے سمندر کنارے بندہ انتظار کرتا پیا ہے. انتظار کردیاں شام دا وقت ہو گیا کوئی واپس جان لگا ہے. انہوں ایک لکڑی نظر آئی. انہیں لکڑی نو اٹھایا اپنے گھر دے اندر لے کے چلا گیا. جب انہوں چیریا نہ بچوں اشرفیاں دینار باہر نکلے نے. نال ایک چھوٹا جہا رکا بھی نکلیا ہے. اس رکے دے اندر لکھیا ہے اللہ دے بندے آئے تو اللہ تو سامان بنایا وچ میں تے تو مینوں قرضہ دے دیتا ہے. آ تیرا قرضہ میں لکڑی دے ذریعے پہنچا رہا ہوں. مل جائے تے تینوں ٹھیک ہے. ایدا سامان میں رب رحمان نو بنایا ہے. اللہ دی سپرد کر کے میں تیری طرف بھیج دیتا ہے. جدوں انہیں اے واقعہ پڑھیا اے اشرفیاں دینار جنہیں پورے 1000 سن ہے. اللہ دی قدرت دا کرشمہ ویکھ کے حیران تے پریشان ہو گیا ہے. جدو بندہ رب دا بن جائے تے رب اپنی قدرتاں دے کرشمے مخا دیندا ہے. تھوڑے دن پھر گزرے تے اس بندے نو تسلی نہیں ہوئی. اسی دا کسے کول قرضہ لے لئی اسی نے اللہ پر ماری جاوے انہوں واپس نہ کریے. جان ہی چھوڑ جائے ہوتا فون سننا ہی پارا کر دے. جیڑا وعدہ کرو پورا کرو. تے نبی پاک دی یہ بھی حدیث ہے جانا یاد آئی میں چلو سنا دیا. ایک بندہ امیر ہے کسی نے قرضہ دیتا انہوں کو نہیں وسائل واپس کرتے انہوں پھر مہلت دے دیتا. وہ مہلت دے پھر نہیں وہ پورا کرتا. انہوں بار بار مہلت دیتا رہتا ہے. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل قیامت کا دن ہوئے گا اللہ ایک قرضہ دیر والے بندے کو معاف کر کے جنت کا داخلہ عطا کر دے. جے بندہ نہیں پورا اترتا انہوں مہلت دے دیو. انہیں پھر 1000 دینار لے سمندر کنارے کشتی تے بیٹھ کے اندے کول پہنچ گیا. جدوں کول پہنچا کہندا یار معذر میں وعدے تے پورا نہیں اتر سکیا. حالات انج دے بن کے آ تیریاں 1000 دینار نے تے اے رکھ لے. وہ بھی اگوں بابا صادق سیانا سی تے جے انج دا ہوندا انہیں کہنا اینوں کیڑا پتہ مینوں دینار 1000 ملیا کہ نہیں نکلے اے بھی نال ہی نہ بناؤ. 1000 دیتا ہے 2000 بن گیا نہیں وہ بھی اللہ والا بندہ سی. انہوں نے کہا بھائی تیرے دینار میرے کو پہنچتے سا جنہوں تو اپنی مانت پڑھائی سی اس رب نے وہ مانت میرے تک پہنچا دیتی ہے. تے کیوں نہ میں کہا اللہ قادر بھی ہے قدیر بھی ہے تے اللہ مقتدر بھی ہے. اللہ کام لین دے آوے ڈاکیے دا کام اللہ نے فوجاں کو لے لے لہراں کو لے لے. یہ تو رب دیا قدرت کے کرشمے نا. یہ رب دے 3 نامہ دا تذکرہ سن رہے ہو. اللہ قادر بھی ہے اللہ قدیر بھی ہے اللہ مقتدر بھی ہے. ایک اور واقعہ بڑا پیارا 9 صدی ہجری دا واقعہ. حملی عالم دین ابن عماد نے اپنی کتاب شذرات الزہد کے اندر لکھا ہے حضرت ابو بکر بن عبد الباقی رحمہ اللہ. اے حضرت ابو بکر صدیق نہیں تھے اور نے ابو بکر بن عبد الباقی رحمہ اللہ کا واقعہ نقل کیا کہ حج یا عمرے واسطے بیت اللہ گئے سن. کہندے میرا ذات راہ ختم ہو گیا. دھیان نال واقعہ سنیا بڑا پیارا.
मेरा ज़ाते राह खत्म हो गया। ज़ाते राह का पता ना, कोई रुपए पैसे दिरमो दिनार जो भी बंदा हाँ जुमरे नहीं जाता नाल लैके जाता उन्होंने ज़ाते राह क्या जाता। कहते मेरा ज़ाते राह खत्म हो गया, भुख भी लगी प्यास भी लगी। ਹੁਣ ਵਕਤ ਦੇ ਮੁਤਾਬਕ ਪਿਆਸ ਤੇ ਭੁੱਖ ਬੁਝਾਉਣ ਵਾਸਤੇ ਮੈਂ ਜ਼ਮ-ਜ਼ਮ ਪਾਣੀ ਪੀ ਲੈਣਾ ਵਾ। ਵੈਸੇ ਮੇਰੇ ਕੋਲ ਪੈਸੇ ਖਤਮ ਹੋ ਗਏ, ਭੁੱਖ ਦੀ ਸ਼ਿੱਦਤ ਵੀ ਬੜੀ। ਤੇ ਕਹਿੰਦੇ ਇੱਕ ਦਿਨ ਮੈਂ ਆਪਣੇ ਹੋਟਲ ਤੋਂ ਨਿਕਲਿਆ ਤੇ ਹਰਮ ਦੇ ਅੰਦਰ ਜਾ ਰਿਹਾ ਹਾਂ ਤੇ ਥੋੜਾ ਜਿਹਾ ਹੋਟਲ ਤੋਂ ਬਾਹਰ ਨਿਕਲਿਆ ਵਾ ਤੇ ਮੈਨੂੰ ਇੱਕ ਰੇਸ਼ਮ ਕੱਪੜੇ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਥੈਲੀ ਰੇਸ਼ਮ ਦੀ ਮਿਲੀ, ਥੋੜੀ ਜਿਹੀ ਵਜ਼ਨੀ ਸੀ। ਉਹ ਜਦੋਂ ਥੈਲੀ ਮੈਂ ਵੇਖੀ ਤੇ ਉਹ ਥੈਲੀ ਨੂੰ ਬੰਦ ਵੀ ਰੇਸ਼ਮ ਦੀ ਟਾਕੀ ਦੇ ਨਾਲ ਕੀਤਾ ਸੀ। ਰੇਸ਼ਮ ਦੀ ਥੈਲੀ ਉਤੋਂ ਦਾ ਮੂੰਹ ਵੀ ਰੇਸ਼ਮ ਦੀ ਟਾਕੀ ਦੇ ਨਾਲ ਬੰਦ ਕੀਤਾ। ਕਹਿੰਦੇ ਮੈਂ ਉਹਨੂੰ ਖੋਲਿਆ, ਆਪਣੇ ਕਮਰੇ ਦੇ ਅੰਦਰ ਆਇਆ। ਜਦੋਂ ਮੈਂ ਉਹਨੂੰ ਖੋਲਿਆ ਤੇ ਉਹਦੇ ਅੰਦਰ ਬਹੁਤ ਪਿਆਰਾ ਇੱਕ ਕੀਮਤੀ ਹਾਰ ਸੀ ਔਰ ਉਹਨੂੰ ਜਿਹੜੇ 30 ਮੋਤੀ ਲੱਗੇ ਸੀ, ਬੜੇ ਆਲੀਸ਼ਾਨ ਤੇ ਬੜੇ ਉਹ ਕੀਮਤੀ ਮੋਤੀ ਉਹਨੂੰ ਲੱਗੇ, ਬਹੁਤ ਖੂਬਸੂਰਤ ਹਾਰ ਸੀ। ਕਹਿੰਦੇ ਮੈਂ ਆਪਣੇ ਕਮਰੇ 'ਚ ਰੱਖ ਕੇ ਦੁਬਾਰਾ ਫਿਰ ਹਰਮ ਦੇ ਅੰਦਰ ਗਿਆ। ਜਾ ਰਿਹਾ ਹਾਂ ਰਸਤੇ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਬਜ਼ੁਰਗ ਵੇਖਿਆ, ਉਹਦੇ ਹੱਥ ਦੇ ਅੰਦਰ 500 ਦਿਨਾਰ ਨੇ ਤੇ ਐਲਾਨ ਕਰਦਾ ਫਿਰਦਾ ਮੇਰਾ ਇੱਕ ਹਾਰ ਗਵੀਚਿਆ, ਇੱਕ ਥੈਲੀ ਮੇਰੀ ਗਵੀਚੀ ਹੈ। ਜਿਸ ਬੰਦੇ ਨੂੰ ਮਿਲੀ ਹੋਏ ਉਹ ਮੈਨੂੰ ਦੇ ਦੇਵੇ, ਉਹਦੇ ਇਵਜ਼ ਦੇ ਅੰਦਰ ਉਹਨੂੰ ਮੈਂ 500 ਦਿਨਾਰ ਬਤੌਰ ਇਨਾਮ ਦੇਵਾਂਗਾ। ਜਿੰਦੇ ਕੋਲ ਵੀ ਹੈ ਉਹ ਮੈਨੂੰ ਦੇ ਦੇਵੇ, ਵਾਪਸ ਕਰ ਦੇ। हजरत अबू बकर बिन अब्दुल बाकी कहते मेरा दिल कीता मैं मोहताज भी हाँ, रुपए पैसा भी कोई नहीं, दिरमो दिनार भी कोई नहीं, ज़ाते राह खत्म हो गया, क्यों ना होए मैं इनू हार दे के 500 दिनार वापस ले लवां। ते बाबा जी ने बाहों फड़िया ते अपने होटल च लै गए ते जाके बाबा जी ने कहते निशानियां दसो ते अपनी चीज वापस ले लो। ते बाबा जी कहते रेशम की थैली है, उन्हां मूंह भी रेशम की टाकी दे नाल बंद कीता है, उहदे अंदर हार है, बड़ा कीमती हार है, निशानियां तिन्ने पूरी होईयां ते अबू बकर ने हार वापस कर छड़िया है। क्या वापस ले लो, तुहाडी इमानत सी ले लो। बाबा जी ने बतौर ऐलान किया 500 दिनार देंगे तो उन्हें दिखते थे इन्हें कि मैं नहीं लेना इनाम, मैं इनाम नहीं लेना, तुम्हारी अमानत सी तुम्हारे को पहुंच गई, इस अमल का अजर मैं अपने रब रहमान को लेना, तुम्हारे को मैं अजर नहीं लेना। जदों बंदा रब का बनता है ना तो फिर रब भी बंदे का बन के विखाता है, रब भी अपनी कुदरत के करिश्मे विखा के दिखाता है। कहते मैं बाबे ने बड़ा इसरार किया, कहते मेरा उन्होंने दा इसरार ते मेरा इनकार गालब आ गया, मैं नहीं लिया, बाबा चला गया ते असी फिर हरम के अंदर रहे। ते एक दिन मैं सफरे हिंद वास्ते निकलिया, हिंद का सफर करने लगी, समंदर के अंदर सफर कर रहे। सारी बात है उस वक्त के अंदर ये जहाज होते नहीं सन, बहरी सफर ही होते सन। कहते बहरी सफर कर रहे हैं, अचानक मौजा हवावां समंदर के अंदर चलियां, इंडिया तंगो तेज हवावां चलियां। असी जिस बेड़े दे अंदर जिस कश्ती दे अंदर बैठे सा वो मौजा दे अंदर आ गया ते मैनू इन्नी होश नहीं रही, मेरे नाल दे मुसाफिर जिंदा रहे ने या मर गए ने। कश्ती उड़न गई, एक पट्टा मेरे हथे लगा, मैं उस पट्टे नू पकड़ के चलदा चलदा समंदर दियां लहरां मैनू एक जजीरे दे अंदर लैके चलियां। ते जदों मैं उस जजीरे च पहुंचा, उथों दे लोगां नू मिलिया, लोगां ने मेरी अच्छी खूब खातरदारी की, मेहमान नवाजी की, मैनू पूछया दसिया, मैं कुरान की तिलावत सुनाई, आवाज प्यारी सी, उन्होंने मैनू इमाम मुकर्रर कर लिया, अपना मुअल्लिम बना लिया, मुदर्रिस बना लिया, उस्ताद बना लिया, मस्जिद के अंदर रह के नमाज़ां शुरू कर दिया। फकत गुजरता गया। एक दिन एक सियाना बाबा नमाजी मेरे करीब आया, कहते तो अकेला साडे इलाके च ना तेरी मां ना तेरा प्यो ना रिश्तेदार ना बहना भाई, खूबसूरत है, करदार अच्छा है, अखलाक अच्छा है, क्यों ना होए साडी जिम्मेदारी तेरी शादी कर दीजिए। कहते मैं शर्म दे बारे ना करदा कि मैं नहीं शादी करवानी, अंदरों सारे दे दिल करता है, लेकिन कहते मैं बुजुर्ग सा नमाजी सा तो मैं इनकार करता रहा, मैं शादी नहीं करानी।
بارہ لوگ بولنا سمجھ کے بزرگ بندے سمجھ جاتے ہیں کہ اللہ نے سیانے ہوتے ہیں نا. انہاں میری شادی ایک کیا ایک بچی ہے بڑی امیر ترین ہے. انہاں باپ فوت ہو گیا, ماں بھی کوئی نہیں, کلی رہندی تے نیک خاتون ہے, اچھی بچی. اسی تیرا اندے نال نکاح کرنا چاہتے ہیں. کہندے چلو کر دیں. کہندے نکاح ہو گیا. نکاح تو رات بعد پہلی رات میں اپنی بیگم دے کول گیا. تے جدوں میں کول گیا ہوں تے گل دے اندر ایک ہار سی تے میں دیکھ کے حیران تے پریشان رہ گیا. میں حیران پریشان ہو گیا اے ہار ایندے گل دے اندر کیویں. کہندے او ہار اوہی ہار سی جیڑا مینوں مکے دیاں گلیاں دے اندروں ملیا سی. تے اے اوہی ہار ہے جنوں میں 500 دینار دے بدلے دے دیتا. میں 500 نہیں لیا سی. میں کہ ایندا اجر میں رب دے مانگ لو لینا. تے کہندے میں حیران پریشان تے شرم دا مارے میں اپنی بیگم نوں نہ پوچھا یار تیرے کول کیویں آیا. کہندے صبح ہوئی, دوست احباب نے پوچھا سنا کی حال چال ہے. وڈیرے میرے کول آئے, میں انہوں نے دسیا کہ اس بیگم میری دے گل دے اندر جڑا ہار ہے یہ کیندا ہار ہے. اے او ہار ہے جڑا مینوں مکے دی گلیاں دے اندر ایک بابے کولوں لبھیا سی. تے میں حیران ہاں, کل دا پریشان ہاں کہ ہار ایندے کول کیویں آیا. وہ اب واقعہ سن کے اور زیادہ نمازی پریشان ہو گئے, وہ تو گاؤں والے پریشان ہو گئے. اچھا وہ بندہ تم نے ساری زندگی وہ بابا ایک سی جنہ مکے دے اندر ہار گم آیا, آج انہیں تیرا سانو واقعہ سنایا. جب تک وہ زندہ رہا ایہو دعا کرتا رہا, اللہ اگر وہ بندہ مینوں مل جائے تو میں اپنی بیٹی دا نکاح اودے نال کر دیواں. رب دی قدرت دے کرشمے نے, اللہ قادر بھی ہے, اللہ قدیر بھی ہے, اللہ مقتدر بھی ہے. اللہ جو چاہے کر کے بہا دیتا ہے. کوئی ہوتے ہوتے بھی کسی نے زور زبردستی نہیں ہے. تو پھر فرماندے جڑا میں 500 دینار چ ٹھکرایا سی نا, پھر ایک وقت آیا اوہو ہار میں 1 لاکھ دینار دے اندر فروخت کر چلیا سی. 500 چھڈیا تے اللہ نے 1 لاکھ عطا کر دیتا. وجہ کی اللہ ہر چیز تے قادر ہے, اللہ قدرت والا ہے, اللہ ہر چیز تے قبضہ رکھن والا ہے. اللہ کسے دا محتاج نہیں. اے اللہ رب العالمین دے 3 ناماں دا تذکرہ سنیا تسی. قادر بھی ہے اللہ, اللہ قدیر بھی ہے, اللہ مقتدر بھی ہے. اللہ نو کسے چیز دی محتاجی نہیں. اسی اپنے رب رحمان دے محتاج ہاں, اسی ہر چیز دے محتاج ہاں. لیکن دعا ایک کریا کرو اللہ سانو کسے دی محتاجی تو محفوظ رکھے. کسے دی محتاجی اللہ جیندے جی نہ عطا فرمائے. اللہ سانو چلدا چنا گئی اس دنیا تو لے جاوے. واقعات بڑے نے, تسی جدوں تاریخ دا مطالعہ کرو گے رب دی کرشمہ دے بڑے بڑے واقعات نے. اللہ دے حضور دعا ہے اللہ سانو اللہ دے صحیح دین اور صحیح معنی تے عمل کرن دی توفیق عطا فرمائے. واقول قولی ھذا استغفر اللہ لي ولکم ولسائر المسلمین.